زبانی چو نہیں امام علی نے وہ جڑی ادا صفات شیعہ دیاں بیان کی تیاں فرمایا شیعتنا المتحابون فی مودتنا یا فی ولایتنا شیعہ اسا چونا دی محبت چ متحید چما لگ دے متحید چنگا لگ دے جمع چنگا لگ دے بھیڑدا ہویا چنگا نہیں لگ دے ممبر دے ہوتے ایک بے کو غالی تے مقصر نہیں سڑنا ایتا مقصر تے غالی سڑن دی جا نہیں اے ممبر حسین محبت دا دار سڑے ون دی جا ہمیں نا لگ دے گل کوڑی آگئی اگر کوڑی نہیں ہے تو ایک نعرہ مارو نا بابا ممبر علی ولایت علی مومنین کو جدا کرن دا نام نہیں ولایت علی مومنین کو جمع کرن دا نام ہے بھائی مجلس حسینی دا اپنے کو دور نہ